السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من حمده ونفخه ونفسه۔ بسم اللہ الرحمن الرحیم، وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ حضرات محترم، اللہ دی توفیق و رحمت دے نال جماعت دے مایا ناز خطیب اور مبلغ حضرت مولانا پروفیسر حافظ عدیل احمد گرجاکی صاحب حفظہ اللہ تعالی دا بڑا ہی جاندار اور شاندار خطاب تسی احباب سماعت فرما چکے ہو۔ اور انشاءاللہ الرحمن اسی سارے ہی سنن واسطے آئے ہیں۔ فضیلت الشیخ انتہائی عالم اور باعمل شخصیت جناب محترم ڈاکٹر سید عبدالباسط فہیم صاحب حفظہ اللہ تعالی، انہوں دا علمی بیان صحباب کے سامنے ہونے والا ہے۔ میری تے گفتگو دا ٹائم ویسے بھی گزر گیا، اس واسطے کوئی لمبی چوڑی بات نہیں، تو صحباب دے نال ملاقات اور گفتگو ہوندی رہندی اور رہندی کھیندی کسر اسٹیج سیکٹری صاحب نے کر دیتی کہ یہ ہو جائے گا اور وہ ہو جائے گا۔ حالانکہ تسی جان دے ہو کہ ایک انسان دی فطرت دے اندر یہ بات شامل ہے کہ انسان کو اللہ نے بنایا ہی کمزور ہے، اور کوئی بندہ لکھ بھی چاہے کہ یہ ہو جائے گا وہ ہو جائے گا، وہی ہوئے گا جڑا اللہ ذو الجلال چاہے گا۔ تو حضرات، اس بات کی بڑی خوشی ہے کہ ساڑھے انتہائی قابل احترام محترم جناب محمد حسن صاحب، حافظ محمد عمران انجم صاحب، حافظ محمد حنیف صاحب اور دیگر انہاں دے برادران
اللہ پاک نے انہاں دے دل دے اندر ایک شوق ذوق اور لگن اور تڑپ دین دی ایسی پیدا کی تھی کہ انہاں دا یہ شوق ہے کہ موسم کیسا بھی ہوئے لوگ دور دراز علاقوں تو موسم دی پرواہ کرن تو بغیر بھی انہاں دی دعوت تے ماشاءاللہ حاضر ہو جاندے نے. اللہ انہاں دی اس محبت کو قبول و منظور فرمائے. یقینی بات ہے کہ اگر یہ پروگرام کتے ٹبے شہر کے اندر کرن اور جس طرح دا انہاں دا جذبہ اور جس طرح دا انہاں دا شوق ہے تو لوگ سنبھالے نہ جان. یہ باوجود ماشاءاللہ سردی دے موسم دے اندر تسی تشریف فرماؤ اور ویسے بھی اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر مل بھی بندے دے شوق نہیں پڑھنے. جناب موسیٰ علیہ السلام اپنی قوم کو لے کے جا رہے ہیں دور پہاڑ تے جس وقت قریب پہنچے تے قوم کو پیچھے چھڑ دیتا تے آپ اگے. اللہ ذوالجلال نے فرمایا وَمَا آجَلَكَ عَنْ قَوْمِكَ يَا مُوسَىٰ اے موسیٰ قوم کو پیچھے چھڑ کے تے آپ سے اگے ہی آ گئے ہو. تو جناب موسیٰ علیہ السلام نے بات ارشاد فرمائی کہ اللہ میں اس واسطے جلدی آیا عجلت الیک ربی لترضی تاکہ تو راضی ہو جائے. تینوں راضی کرنے واسطے میں شوق دینا لگیا ہے. اور ہمیشہ جو لوگ اللہ ذوالجلال دی طرف شوق دے نال جاندے نے مالک کائنات پھر انہاں دے شوق دا مل بھی پاندے نے. اللہ کبھی کسی بندے دا حق نہیں رکھ دے. اور نبی پاک علیہ السلام نے بھی اللہ ذوالجلال نے بات ارشاد فرمائی ہے فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب. اور کائنات دے امام دا شوق کتنا سی اللہ ذوالجلال دی طرف نبی پاک علیہ السلام دی رغبت کتنی سی. جناب حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے کہ رات دی نماز آپ نے شروع کی تھی اور سورۃ البقرہ دی تلاوت شروع کر دی تھی. تو میں سمجھیا کہ جس انداز دے نال اور جس شوق دے نال نبی پاک علیہ السلام قرآن دی تلاوت کر رہے ہیں کم از کم 100 آیتاں تے ضرور پڑھن گے. نبی پاک علیہ السلام نے 100 تو اگے بھی جب کراس کیتا کم تو میں سوچیا کہ ہن 200 آیتاں پڑھن گے. 200 آیتاں تے آپ رکوع دے اندر چلے جان گے. لیکن کائنات دے امام نے 200 آیتاں کی پوری سورۃ البقرہ پڑھ کے سورۃ آل عمران شروع کر دی. میں سوچیا کہ ہن سورۃ آل عمران مکمل کر کے پھر رکوع دے اندر چلے جان گے تو آپ نے سورۃ آل عمران مکمل کر کے سورۃ نساء شروع کر دی. اور وہ دے اندر آپ دی عبادت دا طریقہ اور آپ دا جذبہ اور آپ کی رغبت اتنی سی کہ ٹھہر ٹھہر کے قرآن دی تلاوت کر رہے ہیں. جتھے اللہ ذوالجلال دی رحمت دی آیات آندیاں نے تے رحمت دا سوال کر دے. جتھے عذاب دی آیتاں آندیاں نے اتھے عذاب تو پناہ منگ دے. اللہ ذوالجلال دی تسبیح و تحمید بیان کر دے. اے میرے نبی پاک علیہ السلام دی عبادت دا طریقہ سی. اور وہ کیسا منظر ہوئے گا جدو صاحب قرآن دی تلاوت فرماندے ہون گے. آئیے حضرات ذرا اللہ ذوالجلال دا قرآن محبت دینا سماعت فرماؤ. فرمایا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. آپ صاحب دین صاحب نہیں بولے میرے تو بعد بھی تسی کوئی بولنا ہے، میرے پتہ ہے.
تے بہرحال میرے بری جوڑ توڑ کرو گے تے گل بننی ہے کوئی اونچی سبحان اللہ سبحان اللہ دیکھیں نا پتہ ہے میں تسی بول لیندے ہو اگر تانوں ہی پتہ بھی اسی اندے بری بولنا ہے ایک باری اونچی سارے مل کے سبحان اللہ سبحان اللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین ایک کائنات دے امام نبی پاک علیہ السلام اللہ ذوالجلال دی مالک کائنات دی عبادت کرتے نے تو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے ایک رات کائنات دے امام نے جدوں قیام شروع کیتا ہے تے اللہ ذوالجلال دی عبادت کری جا رہے ہیں اور ساروں قطار روئی جا رہے ہیں اینا روندے نے نبی پاک علیہ السلام کہ آپ دی داڑھی مبارک آنسوؤں دے نال تر ہو جاندی ہے کائنات دے امام دی داڑھی مبارک آنسوؤں دے نال تر ہو جاندی ہے پھر بھی آپ نے رونا بند نہیں کیتا نبی پاک علیہ السلام انہیں آنسو بہائے اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو گئے کہ آپ دے جناب کپڑے اندر اگلا حصہ بھی آنسوؤں دے نال تر ہو گیا ایک پیغمبر دا شوق ہے نبی پاک علیہ السلام دا اللہ اکبر کبیرہ ایک دفعہ ایک صحابی نے سوال کر لیا کہ ساری رات قیام کر دے ہو اے اللہ دے پاک پیغمبر جی تسی ساری رات اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہوندے ہو آپ نے فرمایا میری شوق دی نماز سی اے میری رغبت دی اور رحبت دی نماز سی کائنات دے امام کتنی محبت دے نال نمازاں پڑھ دے اللہ ذوالجلال دے نال کتنے تعلق اور شوق دے نال اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہوندے حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر اپنے شوق دی بات ہوندی ہے اپنے شوق دی بات ہوندی ہے اللہ اکبر کسے بندے نو ککڑ لڑان دا شوق کسے نو کتے لڑان دا شوق کسے نو کبوتر رکھن دا شوق اور جناب کسے نو بٹیرے رکھن دا شوق تتر رکھن دا شوق کسے نو کوئی شوق کسے نو جناب گڈیاں بدلان دا شوق اپنا شوق ہے اور شوق دی خاطر کہندے نے شوق دا کوئی مل نہیں ہوندا شوق دا کوئی مل نہیں ہوندا لوگ اپنا چگا لٹا دیندے سب کچھ برباد کر دیندے نے شوق دے پیچھے اپنے کاروبار نو تباہ کر لیندے نے شوق دے پیچھے اللہ اکبر تے شوق بھی مقدراں دے ہوندے نے مقدراں والیاں دے اچھے شوق کسے نو قرآن دی تلاوت دا شوق حضرات کسے نو پیغمبر دی حدیث دا شوق کسے نو اللہ ذوالجلال دے رستے دے اندر کھڑا ہون دا شوق اللہ اکبر کسے نو مالک کائنات دے رستے دے اندر تبلیغ کرنے دا شوق اپنے شوق دی بات ہے اور میرے پیغمبر دا شوق کی ہے میرے نبی دا شوق کی ہے کٹن راتاں مسلے تے میرے پیغمبر دا شوق ہے جس نبی دا تو کلمہ پڑھے آئے کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون رب آکھے نہ جا کتنا رب آکھے نہ جا کتنا عبادت اے ہو جئی ہوئے محبت کرنی ہے تے پھر محبت دا حق ادا کر اللہ اکبر رو کے محبت کی تھی تے کی تھی بلکہ اس طرح دی محبت تے ہوندی نہیں ایک تے جناب ڈنگ ٹپان والی گل ہوندی ہے حضرات تے مجبوری دیاں گلاں ہوندیاں نے مجبوری دے نال نہیں اللہ ذوالجلال دے نال اپنے تعلق نو قائم کر تے شوق والے تعلق نو قائم کر اللہ اکبر کبیرہ اے میرے مسلمان بھائی میں نبی پاک علیہ السلام دے شوق دی بات کر رہا نا کہ آخری وقت کائنات دے امام نو جناب جس وقت غشی دے دورے پہ رہنے غشی تاری ہو رہی ہے اس وقت دے اندر بھی کائنات دے امام نو جدوں ہوش آئی ہے حضرات صحابہ کی بیان کر دینے نبی پاک علیہ السلام نے پہلا سوال کیتا ہے کیا لوگاں نے نماز پڑھ لی ہے
لوگاں نے نماز پڑھ لئیے اللہ اکبر کبیرہ حضرات رات توجہ کرنا آج سانوں بھی کوئی مشکل وقت آ جائے تے اسی جناب جدو ساڈی ہوش ٹھکانے آئے اسی کی سوال کریں گے ساڈی ترجیحات کی ہون گیاں سانوں فکر کیڑی غلطی لگی ہے اور میرے پیغمبر دیاں فکراں کی نے کیا لوگاں نے نماز پڑھ لئیے نہیں اللہ دے پیغمبر نماز نہیں پڑھی آپ دے اوپر پھر غشیدہ عالم طاری ہو گیا پھر دوبارہ آپ دی طبیعت درست ہوئی ہے آپ نے پھر وہی سوال کیتا ہے یا لوگوں نے نماز پڑھ لئیے اللہ اکبر کبیرہ اے میرے پیغمبر دی جستجو ہے اے میرے پیغمبر دا شوق ہے اے میرے پیغمبر دی زندگی دا مقصد ہے اللہ اکبر کبیرہ حتیٰ کہ کائنات دے امام دی طبیعت کو سمجھ دیئے جناب علی حیدر مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کندیاں دے اوپر سہارا لے کے کائنات دے امام مسجد دے اندر اس حال دے اندر پہنچے اور خوب مراد علی دے اندر آنے والے سردی دے موسم دے اندر اللہ دے گھر دے اندر بیٹھنے والے میرے پیارے مسلمان بھائی توجہ کرنا کائنات دے امام اس حالت دے اندر پہنچے کہ آپ نے پیر مبارک زمین دے نال گھسڑتے ہوئے جا رہے سی لکیراں بندیاں جا رہی سن لائناں بندیاں جا رہی سن ایسے عالم دے اندر بھی آپ مسجد دے اندر تشریف لے کے آئے آپ نے نماز ادا کی دی ہے اے میرے پیغمبر دا شوق ہے اللہ اکبر کبھی اور پھر میرے پیغمبر نے جڑے لوگ تیار فرمائے میرے پیغمبر نے جڑے شاگرد تیار کیتے جنہاں نو علم عطا فرمایا اللہ اکبر کبیرہ حضرات جڑے میرے پیغمبر تو بعد جنہاں نے جناب قوم دی باغ ڈور نو سنبھالیا وہ لوگ جڑے واسطے جڑے ساڈے واسطے جنہاں دا ایمان اور جنہاں دا کردار رول ماڈل بن گیا جنہاں دے متعلق اللہ دا قرآن اعلان کر رہا ہے فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإن تولوا حضرات ذرا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ ساڈے واسطے رول ماڈل کیویں بنے نے وإن تولوا فإنما هم في شقاق فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اور پیغمبر دے صحابہ ساڑھے واسطے رول ماڈل بن گئے حضرات پھر کس طرح دے لوگ سن ذرا توجہ کرنا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کائنات دے امام نے ایک دن نا آپ تشریف فرمانے تے صحابہ دی مجلس دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ دی جماعت کیوں تواڈے وچوں کوئی ایسا بندہ بھی ہے جس مجلس دے اندر موجود ہے ایسا بندہ بھی ہے جنہیں اج روزہ رکھیا ہوئے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے اے اللہ دے پاک پیغمبر دی اج میں روزہ رکھیا ہے حضرات ذرا توجہ کرنا کائنات دے امام نے پھر دوسرا سوال کیتا ہے آقا فرماندے نے میرے صحابہ کیا تواڈے وچ کوئی ایسا بندہ بھی موجود ہے جنہیں اج کسی مسکین نو کھانا کھلایا ہوئے پھر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے اے اللہ دے نبی جی اج میں مسکین نو کھانا بھی کھلایا ہے کائنات دے امام کی پھر کی ارشاد فرماندے نے آقا فرماندے نے کیا کوئی ایسا بندہ بھی موجود ہے جنہیں اج کسی بیمار دی تیمارداری کیتی ہوئے بیمار دی عیادت کیتی ہوئے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پھر دوبارہ کھڑے ہو گئے سپارہ کھڑے ہو گئے اے اللہ دے نبی جی آج میں مریض دی عیادت بھی کر کے آیا ہوں آقا فرماندے نے ابو بکر بیٹھ جا کیا کوئی اور بندہ کیا کوئی ایسا بندہ بھی ہے جنہیں جناب آج کسی مسلمان بھائی دی نماز جنازہ ادا کیتی ہوئے پھر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے شوق دی بات ہو رہی ہے اپنے اپنے شوق دیاں گلاں ہوندیاں نے اللہ اکبر اسی تے جناب جنازے بھی پڑھنے تے منہ ملازے واسطے مجبوریاں دے تحت جنازے پڑھنے اگر کوئی بندہ تیمارداری کرنے واسطے بھی جامدا ہے تے جناب اپنے ماحول اور معاشرے دی حالت اور کیفیت اور بندہ کا بندہ ویکھ کے جامنے کیڑا بندہ ہے جدی اسی تیمارداری کرنی ہے حضرات ذرا توجہ کرنا تے دعوتاں اسی کرنے دعوتاں کرنے کیا جس بندے دی دعوت کران گے کل سانو فائدہ کی ہوئے گا مفاد کی ملے گا لوگاں نو راضی کرنے واسطے دعوتاں کرنے توجہ کرنا مسکین نو کھانا کھلایا ابو بکر نے بیمار دی عیادت کی تھی ابو بکر نے جنازہ ادا کیتا ابو بکر نے تے سرکار مدینہ نے اے بات ارشاد فرمائی
فرمائی او لوگوں جس بندے نو اتنا شوق ہوئے اللہ دے رستے دے اندر نیکیاں کرن دا، جس بندے نو اتنا شوق ہوئے، جس بندے نو اتنی رغبت ہوئے نیکیاں دی طرف، اللہ ذو الجلال اس بندے نو اس بندے دے نام دی جنت نو الاٹ فرما دیندے۔ او مالک کائنات اس بندے واسطے جنت دے دروازے نو کھول دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر دا صحابی جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرات جس وقت انہاں دے اوپر حملہ ہویا ہے ابو لولو فیروز مجوسی نے جناب آپ دے اوتے خنجر دا وار کیتا ہے، خنجر دے پے در پے وار کیتے نے۔ 22.5 لاکھ مربع میل دا حکمران جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ زمین تے گرن لگے نے، اپنے اپنے ہاتھ دے نال عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ نو پکڑ کے اگے مصلی دے اوتے کر دیتا ہے۔ صحابہ نے نماز نہیں توڑی۔ کتنی اہمیت ہے صحابہ دی زندگی دے اندر نماز دی ادائیگی دی، اللہ دے حضور حاضری دی۔ حضرات ایک جناب فقط عظیم جرنیل زمین دے اوپر تڑپ رہے آئے، ادھے باوجود صحابہ نے اپنی نماز نو مکمل کیتا ہے۔ جس وقت جناب فاروق اعظم نو گھر دے اندر لے کے گئے نے تے آپ دے اوپر کشیدہ عالمداری ہے۔ او میرے پیارے مسلمان بھائی ذرا توجہ کرنا، جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے اوپر کشیدہ عالمداری ہے، کشیدہ عالم۔ اس بے ہوشی دے عالم دے اندر ایک بندہ آیا ہے اور انہیں آ کے سوال کیتا ہے۔ سوال کی کیتا ہے؟ لوگاں دے کولوں آ کے سوال کیتا ہے، کہندا ہے کیا جناب عمر نے نماز پڑھ لئی ہے؟ نماز پڑھ لئی؟ انہاں کیا تو چنگا بندہ ہے؟ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش نے، انہوں نے اجے تک ہوش تے آیا نہیں کہ تو نماز دی بات کر رہے آئے، نماز دیا گلاں کر رہے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ جو بندہ کو جواب کی دیندہ ہے وہ کہندا ہے جتوں تک میں عمر نو جاننا، وہ لوگوں جتوں تک میں عمر نو جاننا، میں یہ ہوئی تانوں بات کہاں گا کہ جدوں انہوں نے ہوش آئی سب تو پہلے انہوں نے نماز دے بارے پوچھے آجے، سب تو پہلے انہوں نے نماز دے بارے پوچھے آجے، کیونکہ جتوں تک مینوں علم ہے میں سمجھ رہا عمر ابن خطاب نو اللہ ذو جلال دی قسم ہے عمر نو اتنا غم اپنے زخمی ہون دا نہیں ہونا، اتنا غم عمر نو نماز دے ضائع ہون دا ہوئے گا۔ ایتھے کی ہے پڑھ دے نہیں، پرواہی کوئی نہیں، کدی اولاداں نو نال لے کے نہیں آئے تے جے کدی پیو باپ کدی جناب ڈردا کہہ ہی دوے کہ نو اٹھا دیو یا پتر مسیح نماز پڑھ گیا تے حکمران ڈانٹ دے دے ساری رات کم کرتا رہے، کوئی نہیں اٹھی پے گا کوئی نہیں جناب اٹھی پے گا، پڑھی لے گا نماز، پڑھی لے گا سپارہ۔ حضرات ذرا توجہ کرنا، ذرا توجہ کرنا میری بات دے اوپر۔ اللہ اکبر۔ اے میرے پیغمبر دے صحابہ نو کتنا شوق سی اللہ ذو الجلال دی عبادت دا۔ حضرات ذرا غور کرنا میری بات۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام شیخ صاحب آگے نے دو چیزاں میں ایک سن لگی ہیں، غور کرنا میری بات دے اوپر۔ اللہ اکبر۔ پیغمبر دے صحابہ، نبی پاک علیہ السلام دے صحابہ اللہ ذو جلال دی عبادت دا کتنا شوق سی، ایویں تے پروردگار عالم انہاں دے اوپر راضی نہیں ہوئے، ایویں تے اللہ ذو جلال نے اپنی رضامندی دے سرٹیفکیٹ عطا نہیں فرمائے، ایویں تے اللہ ذو جلال نے نبی پاک علیہ السلام نو پیغمبر دے صحابہ دے جنت دے اندر محلات نہیں دکھلائے۔ اے پیغمبر دے صحابہ نے ایک سادہ ماحول دے اندر تیرے ذوق نو تازہ کر دے جاواں۔ آقا دے صحابہ نال دوستی نبھا جیڑے سچے دین اسلام دے گواہ۔ آقا دے صحابہ، میں انہیں نہیں کہنا تو بولو یا نہ بولو، شیخ صاحب تشریف لے آئے ہیں، تھوڑی اپنی مرضی دی گل ہے۔ آقا دے صحابہ نال دوستی نبھا جیڑے سچے دین اسلام دے گواہ۔ انہاں میرے آقا نو قریب ویکھیا، اپنا بلندی تے نصیب ویکھیا، ایک وچ محبوب دی ادا،
اسلام دے گواہ۔ اور توجہ کرنا، پیغمبر دے صحابہ اللہ دے دین دے گواہ بن گئے۔ اللہ اکبر۔ تائی تے میں عرض کرنا چاہ رہا، وہی دی گواہی دیتی اصحاب نے، آقا دی نماز ویکھی اصحاب نے، اصحاب نے صلو کما رأیتمونی اصلی، وہی دی گواہی دیتی اصحاب نے، آقا دی نماز ویکھی اصحاب نے، اصحاب نے رفول یدین وی صحابہ تو ملا، رفول یدین وی صحابہ تو ملا، جیڑے سچے دین اسلام دے گواہ۔ شاہد نبوت دا پہلا ابو بکر، شاہد نبوت دا پہلا ابو بکر، تجھا ہے گواہ پیارا علی حیدر، علی حیدر۔ دسیا صحابہ، دسیا صحابہ آن جبریل دا، دسیا صحابہ، دسیا صحابہ آن جبریل دا، جیڑے سچے دین اسلام دے گواہ۔ اور توجہ کرنا ذرا میری بات دے اوپر، آقا دی نبوت دے تیرے وصال نو، آقا دی نبوت دے تیرے وصال نو، ویکھیا صحابہ سنگے ہر حال نو، ہر حال نو، ایک پل بھی نہ ہوئے آقا تو جدا۔ پل بھی نہ ہوئے آقا تو جدا، جیڑے سچے دین اسلام دے گواہ۔ اللہ اکبر کبیرہ۔ اور بڑی پیاری بات کیتی ہے کہنے والے نے، اللہ اکبر۔ بڑے باوفا باکمال دس دن، دکھ سکھ وچ نال نال دس دن، نال نال دس دن، سولی تے بھی کہیں دے رہے، سولی تے بھی کہیں دے رہے سچائے خدا، سولی تے بھی کہیں دے رہے سچائے الہ، جیڑے سچے دین اسلام دے گواہ۔ وہ کی کہیں دے کہنے والا، کہیں دے اللہ دی قسم ہے عمر ابن خطاب نو اتنا غم اپنے اوپر حملے دا نہیں ہونا، اپنے زخمی ہون دا نہیں ہونا، جتنا نماز دے ضائع ہو جاندہ ہو جائے گا۔ وہ کتنے شوق والے لوگ سن، اللہ اکبر کبیرہ۔ وہ رو رو کے نمازہ پڑھنے والے آ، رو رو کے عبادت کرنے والے آ، تو پھر ساری دنیا نو دسن والے آ وہ تو کیسی عبادت کرنا ہے۔ اللہ اکبر۔ وہ کہیں دے پیڑے رون نالوں تے چوپی چنگی ہوندی ہے، لیکن چلو اللہ دلجلال دی عبادت، اللہ دلجلال دی مخلوق ہون دا تقاضا کیے، میرے رب دیاں نعمتاں نو استعمال کرنے دا تقاضا اور حق کیے، اس اللہ دی عبادت کیتی جائے۔ عبادت صرف نہ کیتی جائے بلکہ شوق والی عبادت کیتی جائے، ذوق والی عبادت کیتی جائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کرنا، میں بات کو مختصر کرنی چاہ رہا ہوں۔ جناب سعید بن مسیب رحمت اللہ علیہ، اللہ اکبر کبیرہ کی ارشاد فرماندے رہے کہ لوگوں میری زندگی دی اندر 20 سال دا عرصہ ایسا گزرے، 20 سال، ایک دو دن دی بات نہیں، وہ 20 سال دا عرصہ ایسا گزرے آئے کہ 20 سال دے دوران ایک بھی نماز ایسی نہیں، ایک بھی نماز میری زندگی دی ایسی نہیں کہ اذان ہو رہی ہوئے تے اذان تو پہلے میں مسجد دے اندر موجود نہ ہوا۔ 20 سال ساڑھی 20 نمازوں میں پویں ایسیاں نہ ہوا، اذان ہو رہی ہوئے تے میں جناب مسجد دے اندر موجود نہ ہوا۔ اللہ اکبر۔ اور لوگوں کو جو محبت دا ثبوت دیا کرو، آج کی ساڑھیاں عبادتاں، کیسیاں ساڑھیاں محبتاں۔ اللہ اکبر۔ آئیے میں دعوت دینی چاہ رہا، وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ۔ وہ دوڑ کے آؤ، نس کے آؤ، اللہ ذوالجلال دی مغفرت دی طرف آؤ، جنت دی طرف آؤ، محبت دے نال آؤ، ذوق دے نال آؤ، شوق دے نال آؤ۔ اللہ اکبر کبیرہ۔ کئی لوگ کہتے ہیں ایک جڑا موسم نہیں جلسیاں دا، ایک
جڑا موسم ہے جلسیاں دا اچھا عبادت دا بھی کوئی موسم ہونا چاہیے ہے تبلیغ دا بھی کوئی موسم ہونا چاہیے ہے اللہ ذو الجلال دے گھر دے اندر آن دا بھی کوئی موسم ہونا چاہیے ہے اللہ اکبر کبیرہ اے تیری سوچ تے ہو سکتی ہے لیکن اللہ والے اندیاں سوچاں یہو جیاں نہیں ہویا کر دیاں اللہ اکبر کبیرہ ذرا توجہ کرنا میری بات دے اوپر جناب عبداللہ ابن عامر رحمت اللہ علیہ مسجد دے اندر اذان ہو گئی اے شدت دی بیماری دے اندر مبتلا نے اپنے گھر دے اندر نے لیکن جدو کرنا دے نال اذان دے کلمات ٹکرائے نے نا تے اپنی اولاد نو کہن لگے نے اپنے اہل خانہ نو کہن لگے مینوں مسجد دے اندر پہنچا دیو انہاں کیا تسی تے بیمار جے تسی تے کمزور جے اتنی شدت دی بیماری دے اندر تسی مسجد دے اندر جان دے قابل نہیں تے کیسا جواب دیتا ہے اللہ دے ولی نے اللہ اکبر آپ فرماندے نے مینوں اللہ دے گھر دے اندر پہنچا دیو اللہ دے گھر دے اندر پہنچا دیو اللہ اکبر کبیرہ میں ایسے لوگاں دے اندر شامل نہیں ہونا چاہتا کہ جنہاں دے کرنا دے اندر اللہ ذو الجلال دی آواز پوے اللہ دی ذو الجلال دی مالک کائنات دا ہوکا پوے اور اللہ ذو الجلال دی آواز دے ہوتے اور لبیک نہ گون اللہ اکبر میں ایسے لوگاں دے اندر شامل نہیں ہونا چاہتا انہاں نے اٹھا کے اللہ دے گھر دے اندر پہنچا دیتا گیا ہے مغرب دی نماز ہو رہی ہے پہلی رکعت انہاں نے پڑھی ہے جماعت دے نال دوسری رکعت دے اندر شامل نے کہ روح پرواز کر گئی روح پرواز کر گئی ہے کہ سرکار مدینہ نے کی فرمایا ہے کہ اس حالت کے اندر جنہوں موت آئے گی اس حالت کے اندر کل قیامت والے دن اٹھایا جائے گا جڑا بندہ تلبیہ پڑھدا ہویا دنیا تو گیا لبیک اللہم لبیک لا شریک لک اللہ اکبر کبیرہ فرمایا اسی حالت دے اندر کل بندہ اللہ دی عدالت دے اندر حاضر ہو جائے گا وہ کیسیاں شوق دیاں باتاں نے وہ کیسیاں محبت دیاں باتاں نے اللہ اکبر کبیرہ حضرات ذرا توجہ کرنا سلیمان بن مہران رحمت اللہ علیہ جنہاں دا اصل نام ہے کی فرماندے نے کہندے نے لوگوں 40 سال دی زندگی دے اندر 40 سالہ میری زندگی دے دور دے اندر صرف ایک نماز ایسی ہے جڑی میں با جماعت ادا نہیں کیتی ہے بلکہ پوری 40 سال دے اندر باقی ساری نمازاں با جماعت پڑھدا رہا آج کتنیاں کو نمازاں پڑھنے ہیں با جماعت اللہ اکبر کبیرہ حضرات میں تے حیران ہاں کہ ساڈا نا کوئی ایک کام سیدھا ہوندا ہے تے دوسرا خراب ہو جاندا ہے مثال دے طور تے جڑا بندہ ساڈے جو کوئی نمازی اچھا ہو جاندا ہے 5 وقت دا نمازی او دا اخلاق انہاں برا ہو جاندا وہ کسی نال سیدھے منہ سلام نہیں لیندے اور اگر شیخ محترم تشریف فرما نے گل کرنی تو نہیں چاہیے لیکن چلو بطور اصلاح سے بندہ گل کر لیندا ہے کہ جدو بندہ جائے نا سعودی عرب یا پاکستان کے اندر بھی تے ڈردے رہیدا کہ کتے فاضل مدینہ یونیورسٹی نال ملاقات نہ ہو جائے اودی ویکھنی اوندا پھر جناب چہرے دے اوتے غصہ تے پھر اودی ملنی وہ بندہ ویسے ڈر گھبرا جاتا پتہ نہیں اسی کنے کو گنہگار ہاں اے نیک لوگ تے ہیں لیکن سیدھے منہ سلام ہی نہیں لیندے اللہ میں شیخ صاحب کے سامنے اس پر بات کیتی ہے کہ انہاں نے واحد دیکھیا ہے اللہ پاک نے انہیاں عزتاں دے نال نوازیا ہے اون نہیں اللہ پاک نے اچھے اخلاق نال نوازیا ہے اللہ پاک انہاں دے علم و عمل دے اندر مزید برکت عطا فرمائے اللہ دی قسم ہے انہوں دیکھنے دل باغ باغ ہو جاتا ہے تو باہر حال ہے منہ تے تعریف والی بات نہیں میں جڑی بات عرض کر رہے ہیں کہ ایک بات ساڈی ٹھیک ہوندی ہے دوسری خراب ہو جاندی ہے اسی جناب نمازاں جتنیاں ساڈا اخلاق ہن اسی اپنی گل ہی کر لینے کہ اسی جڑے خطیب حضرات تقریراں کرنے اسی نمازاں با جماعت نہیں پڑھدے ساڑی نمازیں رہ جاندی ایک کام ٹھیک ہوتا ہے دوسرا خراب ایسے بندے اللہ ذو الجلال نو نہیں چاہیے دے ادخلوا فی السلم کافہ اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ اے بہانے بازیاں اللہ ذو الجلال نو چاہیے دیاں نہیں کی فرماندے نے 40 سالاں دے دوران صرف ایک نماز جڑی ہے با جماعت میں ادا نہیں کر سکیا لوگوں نے سوال کیتا او نماز کیویں رہ گئی اس نماز تو تسی کیویں لیٹ ہو گئے اللہ اکبر تے فرماندے نے اس دن میری والدہ دا انتقال ہویا سی میری والدہ دنیا تو گئی سن گئیاں سی اللہ اکبر تے انہاں دے کفن دفن دا میں انتظام کردا رہا بس اس پریشانی دے اندر مینوں جناب میری نماز با جماعت رہ گئی ہے باقی پورے 40 سال جماعت دے نال نماز ادا کردا رہا حضرات تقریراں دا مقصد جلسیاں دا مقصد دینداری دا مقصد اے ہوئی ہونا چاہیے کہ ساڈے شوق دے اندر اضافہ ہو جائے اور ساڈی رغبت دے اندر اضافہ ہو جائے
دین دے کماں دے اندر مزید اضافہ ہو جائے. اج دا پروگرام سن کے جائیے, کل اسی مزید تر و تازہ ہو کے اللہ ذوالجلال دے دین دے رستے دے اندر دین دی آبیاری واسطے, دین دے اوپر عمل کرنے واسطے مزید اسی جناب تازہ دم ہو کے چل پئیے. حضرات دے ہوئی مقاصد نے. آئیے میں اس بات دی دعوت دینی چاہ رہا, اللہ اکبر کبیرہ. اوے دولت دی خاطر اسی اللہ ذوالجلال تو دور ہو گئے. اوے نا میرے مسلمان بھائی, آئیے میں تائیں دعوت دینی چاہ رہا. نادان بندیا ایویں نہیں کریدا, اوے نادان بندیا, نادان بندیا ایویں نہیں کریدا, غیراں دے در تے سر نہیں جھکیدا, اوے نادان بندیا. اس مالک کائنات دا در کہنے والا بڑی پیاری بات کر گیا. در اس خدا دا, در اس الہ دا, ہر در تو آلہ فرما گیا ہے سونا کملی والا. اوے عربی میٹھے دا, اوے عربی میٹھے دا, دل نہیں دکھی دا, غیراں دے در تے سر نہیں جھکی دا. اوے نادان بندیا مک گئی حیاتی رب نہ منایو, مک گئی حیاتی رب نہ منایو, ہرس و ہوس وچ زندگی مکایو. اے دنیا ہے فانی, اے دنیا ہے فانی, او دنیا ہے فانی, دل نہیں لبیدا, غیراں دے در تے سر نہیں جھکیدا. اوے نادان بندیا اس مالک کائنات دے در تے آ جاؤ. اللہ اکبر, اے دے اندر ہی کامیابی ہے. لیکن میں جس بات دی دعوت دینی چاہ رہا کہ جناب رو کے نہیں آنا, مجبوراً نہیں آنا, بلکہ شوق دے نال آنا, ذوق دے نال آنا ہے. آخری بات میں سنان لگیا. جامع ترمذی دے اندر کائنات دے امام نے بات ارشاد فرمائی ہے, حدیث قدسی ہے کہ رب العالمین نے بات ارشاد فرماندے نے, او میرے بندیا تو میری طرف رغبت دے نال آ, شوق دے نال آ, میں پھر تیرے نال کی سلوک کراں گا, تیرے دل نو غنی کر دیاں گا, تیرے دل دے اندر گنا بھر دیاں گا, اور تیرے ہتھاں نو میں مالا مال کر دیاں گا, دولت دے نال رزق دے نال بھر دیاں گا. اللہ اکبر. لیکن یاد رکھی, اگر تو شوق نہ کیتا میری طرف آن واسطے, میرے کماں واسطے, میرے دین واسطے شوق نہ کیتا, پھر کی ہوئے گا؟ میں تیرے دل نو جناب ادھے وچوں گناہ نو ختم کر کے فقر نو بھر دیتا جائے گا, اور تیرے ہتھاں نو دنیا دے غیر ضروری کماں دی طرف الجھا دیتا جائے گا. اللہ اکبر. سارا دن ٹام گٹویاں ماردا رہے گا, دھکے کھاندا رہے گا, کم پھر ادھورے دے ادھورے. اللہ اکبر. ولا تکونوا کالذین نسوا اللہ فانساہم انفسہم اولئک هم الفاسقون. بولے آج اللہ اکبر کبیرہ. تو آئیے پھر میں سے اپنی بات کو ختم کرنا چاہ رہا ہوں. کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں. کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں, میری جولی بر دے مولا. جناب شیخ محترم تشریف لے کے آئے, اللہ جلال دی توفیق دے نال حرمین دے اندر اللہ جلال نے انہوں توفیق عطا فرمائی. اللہ اکبر کبیرہ. اللہ دے دین دی تبلیغ کی دیئے, مسجد نبوی دے اندر بیٹھ کے اللہ نے سانو بھی توفیق عطا فرمائی. اسی سامنے بیٹھ کے انہوں نے دروس سنے. اللہ اکبر کبیرہ. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء. یہ مالک کائنات دا کرم ہے انہوں دے اوپر. والدین دیاں دعاواں معلوم ہوندیاں نے, انہوں دے دل دا اخلاص معلوم ہوندا ہے. اللہ جلال دے دین دی تبلیغ مسجد نبوی دے اندر بیٹھ کے کی تھی. وہ جتھے پیغمبر دے صحابہ تبلیغ کر دے رہے, جتھے بڑے بڑے محدثین تبلیغ کر دے رہے, جتھے امام مالک رحمت اللہ علیہ جیسے حدیث پڑھان دے رہے, اور جتھے کائنات دا امام تبلیغ کر رہا ہے.
صلی اللہ علیہ وآلہ وسلم. وہ جتھے نوجوان بھی نے, جتھے بڑھے بھی نے, جتھے مرد بھی نے تے عورتاں بھی نے, اللہ ذو الجلال دے کولوں دعاواں ہو رہی ہیں. کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں, میری جولی بھر دے مولا, میری جولی بھر دے مولا, میں تیرے در تے آئیاں. کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں. رحمت بخشش اپنی مولا جھولی دے وچ پا دے, در تو خالی کوئی نہ جاوے, ایسا کرم کما دے. آگے کیا اللہ اکبر. تینوں واسطہ تیریاں رحمتاں دا, تینوں واسطہ تیریاں صفتاں دا, جو غصے تے حاوی آئیاں. کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں. رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا, جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا. ہر کوئی آکھے تیرا تیرا تیرا, تے میں بھی آکھاں تیرا. او تیرا تے مولا کچھ نہیں جاندا, جے تو ہی کہہ دے میرا. کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں. اور میرے بھائی جان نے حکم کیتا ہے, انہوں نے حکم دی تعمیل کر کے اپنی بات کو ختم کر لگیا. مسلمان دا کم نہیں نہ مننے, مسلمان دا کم نہیں نہ مننے. یہ قرآن حدیث بیان ہو جائے, دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے. انہا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے, پر اسے پاسے دی ہمیشہ ہی جد ہوندی, جس پاسے دے ول رحمان ہو جائے. اس پاسے دی ہمیشہ ہی جد ہوندی, جس پاسے دے ول رحمان ہو جائے. جے نبی محمد نے بگڑی سوار سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم, پھر جھوٹ بول دینے غلط آخ دینے, کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا. نبی لیکھ وچ میک نہ مار سکیا, دوجا تیجا پھر کس طرح مار لے گا. 12 سالہ دا ڈبیا ہویا بیڑا, شاہ جیلانی پھر کس طرح تار لے گا. معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی, وہ دسو کس طرح کر پار لے گا. یہ کوئی گندے عقیدے دینی ہوتے, مشرک شرک دی کمد سوار لے گا. پھر کوئی مجاہد توحید دا علم پھڑ کے, کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا. جھوٹ بول دینے غلط آخ دینے, کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا. اور کمال کر دی تھی, کہن والے نے کمال کر دی تھی. اللہ اکبر. کوئی بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ, بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ, پہیاں بیٹیاں بکریاں چار دیاں. وہ دسو نہیں سی شعیب دا دل کردا, کدی سوچو نہیں سی شعیب دا دل کردا, وہ بولو نہیں سی شعیب دا جی کردا. چکھے لذتاں ایس بہار دیاں, والا نہیں سی شعیب دا دل کردا. چکھے لذتاں ایس بہار دیاں, پر انہوں کون پوچھے تو کی کرنے, انہوں کون پوچھے تو کی کرنے. ایتے مرضیاں مالک مختار دیاں, در اصل عقیدے دیاں کچیاں نے, شانہ سمجھیاں نہیں کردگار دیاں. در اصل عقیدے دیاں کچیاں نے, شانہ سمجھیاں نہیں کردگار دیاں. ابراہیم جے گودی جو ٹر جاوے, میرے پیغمبر دا تیسرا تے آخری بیٹا ابراہیم جے گودی جو ٹر جاوے, انہوں روک دے شاہ ابرار سکدا. جھوٹ بول دینے
گل تے آخدے نے اوے بول کے دسو کوئی لیکھاں وچ میکھ مار سکدا پھر اس رب دی طرف نہ آئیے جنہیں کول ساری کائنات دے خزانے نے لبنے ہی سارا کچھ جنہیں کول ہوئے پھر بھی اسی روندے رہیے اور سستی دا مظاہرہ کریے اس تو بڑی بد نصیبی کی ہو سکتی ہے بات میں کر رہے اساں شروع کیتی سی کہ حافظ عمران صاحب انہاں دے والد محترم انہاں سارے دا ایک شوق ہے جذبہ ہے اللہ پاک اس شوق دے اندر مزید برکتاں عطا فرمائے اللہ اخلاص دی دولت عطا فرما کے اس شوق نو قبولیت دے نال نوازے اور ساڑھے محترم حسن صاحب واسطے تسی درد دل دے نال خلوص دل دے نال دعا کرو کہ اللہ پاک انہوں کامل صحت عطا فرمائے ماشاءاللہ بڑا علماء دے نال محبت انہوں نے شوق دی بات ہے کہ اپنے ہاتھ سے شیخ صاحب کو لے کے آئے پھر جناب علماء کرام دے کھانے انہوں کھلا رہے ہیں اور پھر بڑے راضی ہو رہے ہیں ویکھ ویکھ کے یہ ساری شوق دیاں باتاں نے اپنا اپنا شوق ہے اپنی اپنی رغبت ہے میں پہلے عرض کی ہے کوئی جناب فلماں دیکھ رہے ہیں کوئی رات کو VCR اور ٹی ویاں تے بیٹھا VCR تے دور ہی گزر گیا نا ہن کوئی رات کو جناب موبائل نو لے کے اللہ نو ناراض کر رہا ہے کوئی جناب باداماں دی گریاں پھیرے اس ویلے ککڑاں نو کھوانیاں نے کسے نے کبوتراں نو کھوانیاں نے کسے نے جناب گھوڑیاں دی مالش کرنی ہے کسے نے کچھ کرنا ہے کسے نے بٹیرے لڑانے نے اپنا اپنا شوق ہے اپنے اپنے مقدر دی بات ہے اوے مقدراں والے وہ لوگ جنہاں نو اللہ نے دین دا شوق لگایا ہے پیغمبر دی سنت دا شوق لگایا ہے اللہ اس شوق کو قبول و منظور فرمائے ساڈے بھائی حافظ عبدالغفار صاحب بہروئی انہاں دے بہروئی دا جب پریشن ہویا ہے دعا کرو کہ اللہ پاک انہوں کامل صحت عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ کل انشاءاللہ الرحمن 188 جگ باڑے دے اندر عظیم الشان فقید المثال کانفرنس منعقد ہو رہی ہے جن اندر ملک دے نامور علماء کرام خطبہ عظام خطابات فرمان گے حضرت علامہ حافظ طارق محمود یزدانی صاحب گجرات تو تشریف لے کے آن گے حضرت مولانا شیر پنجاب مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی ہر دل عزیز شخصیت ہر دل دی دھڑکن انشاءاللہ وہ تشریف لے کے آن گے اور اسی طرح شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ دے جانشین انہوں نے پوتے جناب نعیم الرحمن شیخ پوری حفظہ اللہ تعالیٰ انہوں نے خطاب ہوئے گا اور نوجوان خطیب حضرت مولانا ابو بکر صدیق معاویہ انہوں نے خطاب بھی ہوئے گا انشاءاللہ الرحمن کانفرنس دا سٹارٹ جڑا ہوئے گا قیامت تو بعد وہ میں کراں گا اللہ دی توفیق نال تے بس تھوڑی جی تقریر ہوئے گی تہاڈی اوتھے بھی زیارت ہوئے گی ضرور تشریف لے کے آئے جزاک اللہ